والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. آمنت بالله صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم إذا ذكرت ذكرت معي كلهم يطلبون رضائي وأنا أطلب رضاك يا محمد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول اللہ. مل کے سارے پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. برکت واسطے قصیدہ ہے بردہ شیف دے دو اشعار پھر اس تو بعد گفتگو. مولایا صلی وسلم دائما ایک زبان نل پڑھنے اور کوئی خاموش نہ رہے. کہ حضور دی ایسی نعت ہے کہ جب امام بصیری نے لکھی اور پڑھی اسی رات ہی دیدار مصطفیٰ ہو گیا. پڑھو سارے مل کے سبحان اللہ کو سبحان اللہ. تے خاموش نہیں بیٹھنا. حضور دا ذکر کرنا سی آئے ہیں تے مل کے ذکر کرنا سرکار دا. کوئی زبان خاموش نہ رہے. اللہ کرے اس نعت نبی دے صدقے اس رات ہی میرا تہاڈا کام بن جائے انشاءاللہ. مولایا صلی وسلم اجے بھی پچھلیاں دی آواز کوئی نہیں آ رہی. میں چاہنا کہ حضور دے ذاکر ہو سرکار دے غلام ہو غلام ہوندا حق ادا کرو. پڑھو سارے میرے کھبے سجے والے بھی پڑھ. مولایا صلی وسلم هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم اور
مختصر اس قصیدہ پاک دا تعارف کہ حضرت امام بصیری رحمۃ اللہ علیہ بہت بڑے محدث سن اور عاشق رسول سن. آپ بیمار ہو گئے, منجی تے پہ گئے, 12 سال بیمار رہے, 12 سال, اور بڑے بڑے حکیماں تے طبیباں کو علاج کرایا لیکن آپ ٹھیک نہ ہوئے. تو حضرت امام بصیری رحمۃ اللہ علیہ نے سوچا کہ بصیری تو مرتے جانا ہی, لیکن مرن تو پہلے مصطفیٰ دی ایسی نعت لکھ جا جی تم فرش تو لے کے عرش تک پہ جاؤ. آپ نے اپنے پتر نو کیا کہ بیٹا کاغذ قلم دوات لے کے آپ نے دن حضور دی نعت لکھنی شروع کر دیتی. اور جدو آپ دن نعت لکھ دے رہے, جدو رات دا وقت آیا نے تو آپ نے مسلح بچھا کے رخ مدینہ الرسول وال کر کے, کیونکہ آپ دا عقیدہ کہ میرا نبی میرا سلام بھی سندا ہے, درود بھی سندا ہے. یہ آپ دا عقیدہ سی, مل کے آکو سبحان اللہ. اور ساڈا بھی یہ عقیدہ کہ میرا نبی ساڈا سلام بھی سن رہا, درود بھی سن رہا ہے. اور توانو حضور ویندے بھی پے نے کہ سوڈی وال کوارٹر والے میری نعت پہ پڑھ دے نے, تو کوئی زبان خاموش نہ رہے. حضرت امام بصیری رحمۃ اللہ علیہ نے جدو نعت لکھ دیاں تے پڑھ دیاں رات دا حصہ جدو گزر رہا سی نے, تو اپنے دل دے اندر کچھ گلاں سوچیاں کہ کاش میں بھی اس لائق ہوندا کہ حضور میرے گھر آندے, میرے کول بھی کوئی چنگا گھر ہوندا, چنگا بستر ہوندا, چنگی منجی ہوندی, چنگا رنگ روپ ہوندا, تو حضور میرے تے بھی کرم کر دے. بس آپ یہ گلاں سوچ دیاں نے آپ نے سر سجدے وچ رکھیا, آواز آئی کہ بصیری سر سجدے وچ اٹھا لے تیرا نبی بھی آ گیا ہوئے. مل کے آکو سبحان اللہ. حضرت امام بصیری رحمۃ اللہ علیہ نے جدو سر اٹھایا تو چہرہ مصطفیٰ دی تلاوت کی تھی. آپ نے حضور دا چہرہ ویکھیا. میرے آقا نے فرمایا بصیری جو دن نعت لکھدا رہا تے پڑھدا رہا ہے وہ نعت تے پڑھ کے سنا. تو حضرت امام بصیری تے فالج زدہ سن, بیمار سن, نہ زبان ہلدی سی, نہ ہاتھ ہلدے سن, نہ پیر ہلدے سن, ہاتھ بن کے رون لگ پے. حضور دے دربار وچ عرض کیتی, اپیل کیتی کہ کملی والے میں تے بیمار ہاں, فالج زدہ ہاں, میں تے اس قابل نہیں کہ میں کھڑے ہو کہ حضور تہاڈی نعت پڑھ سکاں. میرے مصطفیٰ کریم نے شفقت والا جدو ہاتھ پھیریا ساریاں بیماریاں دور ہو گئیاں. ایسی نعت ہے. حضرت امام بصیری رحمۃ اللہ علیہ آپ نے پھر حضور دی نعت پڑھی. آپ کھڑے ہو گئے. 12 سال بعد جیڑا بندہ منجی تے پیا ہوئے, بیمار ہوئے, اس صحت یاب ہو جائے تو کتنی خوشی منائے گا. جدو سرکار دے دربار وچ آپ انج کھڑے ہوئے, ہاتھ بن کے کھڑے ہو گئے, بارگاہ مصطفیٰ دا ادب سی نے. تو جدو سرکار نے فرمایا نے کہ بصیری پڑھو نعت, تو آپ نے حضور دے دربار دے اندر کھڑے ہو کے نعت پڑھی جیڑی تسی نعت پڑھ رہے ہو. اور کتنا سہانا وقت ہوئے گا, پڑھن والا بصیری ہوئے گا, سنن والا مصطفیٰ ہوئے گا. آؤ پڑھو مولائی صلی مولائی صلی وسلم. حضرت امام بصیری رحمۃ اللہ علیہ نے اس نعت دے 164 اشعار نے اس نعت دے. آپ نے جدو نعت مکمل کی تھی, حضور نے کرم نوازی فرمائی, اپنی کالی کملی بھی عطا فرمائی. قصیدہ کہندے نے مدہ سرائی, قصیدہ بردہ کہندے نے تاری دار چادر. حضرت امام بصیری کہندے نے کہ جدو نعت مکمل ہوئی اور میری آنکھ کھلی تے حضور جا چکے سن. میں سجا ہاتھ ویکھیا, کھبا ویکھیا, پیر ویکھیا, جسم ویکھیا, سارا صحیح سلامت. میں اپنے حجرے دے اندر بڑا رویا, حضور دی یاد دے اندر, سرکار دی بارگاہ دے اندر میں بڑا رویا. آقا علیہ السلام چلے گئے. حضرت امام بصیری کہندے نے کہ میرے گھر وچوں آمد مصطفیٰ دی خوشبو آ رہی سی. معلوم ہوا کہ جتے مصطفیٰ دا میلاد ہوئے میرے آقا دی آمد بھی ہو جاندی ہے.
حضرت امام بصیری رحمتullah علیہ مسجد دے اندر چلے گئے 12 سالہ تو بعد آپ جدو مسجد دے اندر گئے تو آپ نے جا کے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر. سرکار نے جدو اذان مکمل کیتی نے وہ بیلی سجن آگے کھبے سجے وہ مبارکاں دین والے آخر بیلی جو ایسی ساریاں دا حضرت امام بصیری رحمتullah علیہ نے لوگاں نے آکے مبارکاں دیتیاں بشارتاں دیتیاں اور امام بصیری تو تے 12 سال تو منجی تے لمحہ پیا سی تینوں کسے نے ٹھیک نہیں کیتا تینوں کون ٹھیک کر گیا ہے. تو حضرت امام بصیری نے جدو لوگاں دی یہ گلاں سنیاں تے یاد مصطفیٰ وچ رون لگ پے تے آپ نے کی آکیا آپ کہنے لگے فضل رب الاولا اور کیا جے ساتھ دو گے تے پوری نہ سنا دیں پڑھ لو سارے فضل رب الاولا مل کے پڑھ لو فضل رب الاولا اور کیا کہنے لگے مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا مل گئے مصطفیٰ اور کیا اور جن کے ہاتھوں میں دامن مصطفیٰ ہو جن کے ہاتھوں میں دامن مصطفیٰ ہو ان کو روز جزا اور کیا ان کو روز جزا اور کیا مل گئے مصطفیٰ. حضرت امام بصیری دی آخری گل سنا کے حضور دا میلاد میں پڑھنے حضرت امام بصیری رحمتullah علیہ آپ نے جماعت کرائی اذان مکمل کی تے آپ گھر واپس آ رہے سن راہ دے اندر ایک بابا جی مل گئے کھونڈے دا سارا سی سوٹی ہاتھ دے اندر پڑی تے ٹرے آن بابا جی امام بصیری نو کھلار کے کہنے لگے پتر اور رات والی نعتیں پڑھ کے سنا یوسف صاحب کہنے لگے کہ پتر اور رات والی نعتیں پڑھ کے سنا جیڑی نعت راتی مصطفیٰ نو پڑھ کے سنائی سی. حضرت امام بصیری حیران ہو گئے آپ سر تو لے کے پیراں تک تکن لگ پے ویکھن لگ پے سوچی پے گئے کہ میں جدو مصطفیٰ نو نعت سنا رہا سی نے میرے علاوہ حضور تو علاوہ تو تیجا بندہ ہی کوئی نہیں اس بابا جی نو کی میں پتہ چلیا. تو جدو اینی گل کیتی نے بابا جی میرے تو علاوہ اور سرکار تو علاوہ تے تیجا بندہ ہی کوئی نہیں سی تو انو کی نے دسے ہے. سنو توجہ والی گل تے جدو اینی گل کیتی نے تے بابا جی مسکرا کے کہنے لگے پتر گل سن میری پینڈ دے اندر آوے ملک دا وزیر اعظم تے پینڈ والے نو خبر نہ ہوئے اور میری بستی دے اندر آوے نبیاں دا سردار تے مینوں خبر نہ ہوئے اور میری بستی دے اندر آوے نبیاں دا سردار تے مینوں خبر نہ ہوئے. اس کا پتر ادب دا تقاضا سی. پیر میر علی بھی بول اٹھے کہنے لگے کوئی مثل نہیں ڈھولن دی. ایدی آواز چھڑ دے بیٹا تیری مہربانی خراب نہ کر. کوئی مثل نہیں ڈھولن دی اور کوئی مثل نہیں ڈھولن دی اچپ کر میرے علی ایتھے جہاں نہیں بولن دے. پیر میر علی رحمتullah علیہ بڑے عاشق مصطفیٰ ہوئے. جدو آپ حج کرن گئے نے تو واپس مدینہ الرسول جا رہے سن وادی امراء کی رات ہوگی تے آپ لیٹ گئے پریشانی دا عالم سی تے سوچی پہ گئے جنگل ویران ہے کوئی مدد کرن والا نہیں. اجے سوچ دی پیسن تے اس جنگل دے اندر آپ دے نانا مصطفیٰ آ گئے. حضور نے فرماؤ میرے علی
آپ کھڑے ہو گئے، سرکار دو عالم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے علی آج سردیاں سنتاں کیوں قضا کیتیاں؟ اے سردیاں سنتاں دی بڑیاں برکتاں نے یاد رکھنا۔ حضرت داتا صاحب رحمت اللہ علیہ نے ساری زندگی سردیاں سنتاں نہیں قضا کیتیاں سن۔ حضرت میرا حسین زنجانی دا جو وصال ہویا نے، آپ نے آکھیا کہ میرا جنازہ وہ شخص پڑھاوے جنہیں زندگی وچ سردیاں سنتاں نہ قضا کیتیاں ہوں۔ لوگ کی سوچی پہ گئے سن کہ کون بندہ ہوئے گا، تو آپ نے نالے بھی فرمایا کہ جدو پارٹی دا دروازہ کھلے گا سب تو پہلے دیداری دا ہوئے گا، اور وہ حضرت داتا صاحب رحمت اللہ علیہ سنیں جی۔ تو آپ نے جدو فرمایا نا میرا علی واجہ سردیاں سنتا کیوں قضا کیتیاں نے؟ حضور و سنتا تے میریاں سن، فرمایا پڑھدا تو سی سکون مصطفیٰ نو ملدا سی۔ تو آپ کھڑے ہو گئے حضور دے دربار دے اندر تے کہن لگے کوئی مثل نہیں ڈھولن دی، اور چپ کر میرے علی ایتھے جاہ نہیں بولن دی، تے نال کہن لگے کوئی زلفاں دے چھلے وے چھلے، اور کوئی زلفاں دے چھلے وے چھلے، اور سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے وے تھلے، تے کہن لگے سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے وے تھلے۔ پھر حضور دا حسن ویکھ کے کہن لگے اوے دے رتبے نہ کوئی تولے، اوے دے رتبے نہ کوئی تولے، اور کیڑا دی ریس کرے جی دے منہ وچوں رب بولے۔ تو میں عرض کر رہی سی کہ حضور دا ذکر اور حضور دا ملاد بہت بڑی برکت والی چیز ہے، اور یاد رکھنا دنیا دیاں باقیاں عبادتاں دے بارے تے میں گل نہیں کر سکدا، لیکن حضور دا ذکر اور حضور دا ملاد اور حضور دا درود و سلام ایک ایسا ذکر ہے کہ جو ہر حال دے اندر قبول ہی قبول ہے۔ سبحان اللہ۔ آقا جدو آئے سن نے تو آپ دے دادا جان حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ کعبے دا طواف کر رہے سن، اور آپ کعبے دا طواف کر رہے سن تے آپ نے ویکھیا کہ کعبہ لڈیاں پا رہے سی دوجے لفظہ دے اندر، اور مقام ابراہیم وال چک کے سجدے پیا کر رہے سی، اور امام اہل سنت نے پھر نقشہ بھی بیان کیتا۔ آپ فرما دینے جن کے سجدے کو محراب کعبہ جھکی، ایمان مل کے آکو سبحان اللہ۔ بس تھوڑا جا حضور دا ملاد میں پڑھنے تے تسی جاگنا ہے، سرکار دا ملاد آوے تے مل کے سبحان اللہ کہنا ہے۔ امام اہل سنت کہندے نے کہ کائنات دے ذرے ذرے نے آمد مصطفیٰ دی خوشی منائی سی، اور شفاعت شریف علامہ قاضی صاحب لکھ دینے کہ کعبہ تی بھی 3 دن تک چومدہ ہی رہا آمد مصطفیٰ دیتے، اور امام اہل سنت فرما دینے کہ جن کے سجدے کو محراب کعبہ جھکی، ان بوبوں کے لطافت پہ لاکھوں سلام مصطفیٰ۔ اور میں دعا کروں گا کہ کملی والا جیڑا تہاڈا سلام پڑھ جائے اس رات ہی دا کام بن جائے۔ جن کے سجدے کو محراب کعبہ جھکی، ان بوبوں کے لطافت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے کو سلام شمع بز میں ہدایت پہ۔ حضرت عبد المطلب بڑے حیران ہوئے اور پریشان ہوئے۔ آپ کعبے دے اندر گئے تے سارے بت موندے پے ہوئے سن،
اور کعبہ حضور دے عشق دے اندر وجد کر رہا سی، تو حضرت عبدالمطلب نے اپنے ذوق کو اور اپنے عشق کو پوچھیا اے کعبہ جی تینوں ہویا کی ہے، تینوں کون ملے ہے؟ تے کعبے وچوں آواز آئی فضل رب الاولا اور کیا، فضل رب الاولا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا، مل گئے مصطفیٰ اور کیا۔ آپ جلدی جلدی گھر آئے اور جدو بوے تے آئے تو فرشتے کھڑے ہو کے سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ دے لال دے اوپر سلامی پیش کر رہے تھے۔ آپ اندر چلے گئے، حضرت سیدہ آمنہ نو پوچھیا کہ آمنہ میں کعبے دا امام تے خطیب ہاں، قریش خاندان دا لیڈر تے صدر ہاں، سربراہ ہاں، میں بڑے بڑے بچے ویکھے پر جدو دا ایک شہزادہ تیرے گھر دے اندر آیا ہے میں اپنی اکھاں نال ویکھیا کہ مشرق دے جانول مغرب ول جا رہے سن، جنوب دے شمال ول جا رہے سن، اور ایک دوجے نو مبارکہ دے رہے سن کہ آمنہ دا لال آ گیا ہوئے، اور سارے کہہ رہے سن سب سے اولا ہو اللہم، سب سے اولا ہو اللہم، اور اپنے مولا کا پیارا ہم، اور ایک دوجے نو کہہ رہے سن سب تو چیشان والا، سارے بولو سب تو چیشان والا، اور پڑھ لو سب تو چیشان والا۔ جانور کہہ رہے سن، ایک دوجے نو مبارکہ دے رہے سن، اور حضور دی آمد دی برکت دیکھو مکے دے اندر اس دن اللہ کریم نے ہر ماں نو پتر ہی عطا فرمایا، اور حضور جدو آئے سن نے ایران دے اندر ایک اگ بل رہی سی جیڑی 1000 سال تو بل رہی سی، اور لوکی انہوں سجدہ کر دے سن، لیکن حضور نے جدو اس دھرتی تے قدم رکھیا وہ اگ بھی خود بخود بھی بجھ گئی سی، اور نوشیروہ جو بادشاہ سی نے وہ دے محل سی بڑے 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 وہ دے کنگرے سن، تے حضور دی جدو آمد ہوئی وہ سارے کنگرے سجدے دے اندر پہ گئے سن۔ سیدہ آمنہ سلام اللہ علیہ آپ نو جدو پوچھیا حضرت عبدالمطلب نے کہ اے آمنہ منو اے تے دس بچے تے بڑے بڑے میں دیکھے پر ایسا حسین بچہ نہیں دیکھیا جیسا حسین تیرا شہزادہ ہے، اور پھر سیدہ آمنہ کہنے لگیا کہ بابا جان میں بھی بڑے بڑے بچے ویکھے پر یہ جا حسین بچہ نہیں ویکھیا۔ پھر تھوڑی دیر بعد دائیاں دا آنا جانا شروع ہو گیا، لیکن اخیر دے اندر حضرت سیدہ حلیمہ سعدیہ تشریف لے آئیاں، جدو آپ نے دروازہ بجایا اندر آئیاں، اجازت چاہی، حضرت سیدہ آمنہ سلام اللہ نو کہن لگیاں حلیمہ سعدیہ کہ جے اجازت ہوئے میں تیرے شہزادے دا مکھڑا ویکھ سکنیاں۔ حضرت آمنہ پریشان سن، اور پریشان اس وجہ تو سن کہ ہر ماں دی خواہش ہوندی ہے کاش کہ ایدہ باپ زندہ ہوندہ اپنے پتر نو طرح طرح دے کھڑونے لے کے آندہ، کاش کہ ایدہ باپ زندہ ہوندہ اپنے پتر دی انگلی پکڑ کے مکے دیاں گلیاں دے اندر سحر کراندہ، کاش کہ ایدہ باپ زندہ ہوندہ قوم قبیلہ مبارکباد پیش کردہ۔ جدو سیدہ آمنہ نے گلاں سوچیاں نے آسمان تو آواز آئی آمنہ فکر نہ کر، جدو تیرے پتر نو کھڑونے دی لوڑ پے گی چند دے ٹکڑے کر کے مصطفیٰ دے قدمہ دے اندر رکھ دیاں گا۔ پھر سیدہ آمنہ نو آواز آئی کہ جدو تیرے پتر نو سحر دی ضرورت پے گی میں عرشاں تے معراج واسطے بلا لیاں گا۔ فرمایا کہ جدو تیرے پتر نو مبارک بات دی ضرورت پے گی فرشتے آ کے تیرے بوے تے سیدہ مصطفیٰ نو سلام پیش کرن گے۔
حضرت سیدہ آمنہ سلام اللہ علیہا آپ نو بی بی حلیمہ کہن لگی کہ بی بی جی اجازت ہوئے تے میں شہزادے دا مکھڑا ویکھ سکنیاں؟ آپ کہن دیاں نے کہ پنگوڑا ہل رہا سی پر ہلان والا نظر نہیں آ رہا سی، اور میں ویکھیا کہ حضور دی انگلی دا اشارہ بھی ہو رہا سی، اور 14ویں دا چن مصطفیٰ دی انگلی دے اشارے تے رقص کر رہا سی۔ حضرت سیدنا حلیمہ سعدیہ نو اجازت مل گئی، آپ نے چہرے تو کپڑا اٹھایا، اور جدو چہرے تو کپڑا اٹھایا حضور نے تبسم فرمایا، فتبسم ضاحکا، حضور نے تبسم فرمایا۔ سیدہ حلیمہ سوچی پہ گئی کہ میں ماڑیاں اے نبیاں دا سردار ہے، پتہ نہیں کہ مینو قبول بھی کرے گا یا نہیں کرے گا۔ میرے مصطفیٰ نے اشارے نال دس چڑھیا، عام حلیمہ فکر نہ کر، یہ تو سب دائیاں تو بعد آئی ہیں، میں سب نبیاں تو بعد آیا وہاں۔ حضور دی اجازت مل گئی، سرکار نو سینے نہ لائے، اور جدو سینے نہ لایا نے آپ دی چھاتی دے اندر دودھ خشک ہو چکے سی، آپ نے بسم اللہ پڑھ کے حضور دا جسم اتھر جدو حلیمہ سعدیہ دے جسم نہ لگ گیا، اللہ نے دودھ دے چشمے پیدا فرما دیتے، اور آپ نے دودھ نوش فرمایا، ایک پاسو پی لیا، سعدیہ نے سوچا دوجے پاسو بھی پلاواں، لیکن آپ نے نہ کر چھڑی، کیونکہ اشارہ دے چھڑیا کہ اے ماں میں اپنے ویر دا حق دین واسطے آیا، حق کھان واسطے نہیں آیا۔ آپ دا دوجا پتر بھی سی نے، القصہ اجازت مل گئی، حضرت حلیمہ سعدیہ لے کے حضور نو ٹر پئیاں، بار خامد ایک ماڑی جی ڈاچی تے انتظار پیا کر رہے ہیں، اور جدو کول آئیاں نے حضرت عارس نے پوچھا کہ اے حلیمہ سعدیہ کچھ ملیا بھی ہے یا اونجی آگئی ہیں؟ انہیں کہا کچھ نہیں بلکہ سب کچھ مل گیا ہے۔ تے آپ کہنے لگے فضل رب الاولا اور کیا، فضل رب الاولا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ، مل گئے مصطفیٰ اور کیا۔ سرکار نو لے جان لگے، اگے خامد ڈاچی دی بہار پڑی، ڈاچی نو ٹوریا، ڈاچی نہ چلی، حضرت حلیمہ سعدیہ نے پکڑی، ڈاچی نہ چلی، آواز آئی کہ حلیمہ جب تک شاہ سوار اگے نہیں آئے گا قیامت تک بھی نہیں چلے گی۔ حضور نو اگے بٹھایا، سرکار نے ید اللہ والے ہاتھ اینج، سرکار نے جدو ڈاچی پکڑی تھے اوہی ڈاکی جیڑی چل نہیں سکتی، کھا نہیں سکتی، پی نہیں سکتی، اوہی ڈاچی حضور دی نسبت دی وجہ تو رب نے انہوں تیز گام بنا چھڑیا۔ اور جدو ڈاچی ساریاں دائیاں طائف بچوں آئیاں سن، طائف اور مکہ دا جو سفر ہے تقریباً 45 یا 40 کلومیٹر دا سفر ہے، وہ دائیاں جا چکیاں سن، اور سعدیہ نو کہہ گئیاں سن کہ بھئی تو ماڑی ہیں، تیری ڈاچی بھی ماڑی ہے، اسی چلے ہیں۔ لیکن حضور دی برکت ویکھو، حضور دے قدم رکھن دی دیر سی ہوئی ڈاچی تیز گام بن گئی، اور جدو انہاں ڈاچیاں کل پہنچی نے، اس تو پہلے حضرت حلیمہ سعدیہ کہندیاں نے کھبے ویکھیا سجے ویکھیا، جننے بھی پہاڑ سن سارے مصطفیٰ دے اتے درود و سلام پیش کر رہے سن۔ اور پھر آپ کہندیاں نے کہ جدو حضور دی ڈاچی انہاں ڈاچیاں دے کونوں دی لنگی نے، تے ساریاں ڈاچیاں کہن لگے نہیں حلیمہ اے ڈاچی کتھوں لے کے آئی ہے، یہ ڈاچی نویں لے آندی ہے۔ آپ نے کہا ڈاچی ہوئی ہے پر سوار نواں آ گیا ہے، تے کہن لگے سب دائیاں حلیمہ نو حیرتی نالے پوچھ دیاں سن، اور سب دائیاں حلیمہ نو حیرتی نالے پوچھ دیاں سن، اور کتھوں لے کے تو آئی اے غم خوار بڑا سونا۔ آپ کہندیاں نے میں ماڑیاں اور میری ڈانچ بھی ماڑی ہے، اور میں ماڑیاں میری ڈانچ بھی ماڑی ہے، پر میری گود وچ نبیاں دا
सरदार बड़ा सोना मेरी गोद विच नबियां दा ए सरदार बड़ा सोना। और आखिरी बात हज़रत हलीमा सादिया मेरे ज़हन विचों निकल गई। जदों आप सरकार दे घरों लैके टुरी ने सरकार नूं तो आप दे दिल दे अंदर एक ख्याल आया कि मैं शुकराने दे तौर ते काबे दा तवाफ कर लिया और मैं 2 रकात नवाफिल भी पढ़ लिया। आप कहती है ना कि मैं जदों काबे दे अंदर आई तो काबे दे अंदर रश बड़ा सी, मैं सोची पै गई कि किते रश की वजह तो मेरे महबूब नूं कोई तकलीफ ना हो जाए। हज़रत सैयदा हलीमा सादिया कहंदियां ने कि मैं अजे काबे दे अंदर वड़ी सी ते सोचिया ये सी कि सब तो पहले हजरा असवद नूं चुमांगी ते जदों ये गल मैं सोची ने ते मैं अजे कोल भी नहीं गई, हजरा असवद अपने कदमां तो टुर के मुस्तफा दे कदमां दे अंदर आ गया। रब ने हजरा असवद नूं हुक्म दिता कि सारी दुनिया तेनू चुम्मन वास्ते आ रही है, तू मुस्तफा नूं चुम्मन वास्ते जाना है। ये हुजूर दा मकाम है, हुजूर दी शान तो वसी वराबुल वरा है। अल्लाह दी बारगाह भी दुआ है कि मिलाद पढ़न दा सुनन दा फायदा तां है कि असी पंजगाना नमाज पढ़िए और सब तो वड्डी गल वे कि फिर नमाज तो बाद रिज़्क़ हलाल खाइए। फिर ये भी गल है अपने माँ बाप का अदब करिए। माँ होवे प्यो होवे अल्लाह दी सौं तुसी सारी रात एक लत दे खड़े होके इबादत करो ते माँ दी गुस्ताखी ते बेअदबी करो, रब ने तुहाडी इबादत नूं कबूल नहीं करना। इबादत वो ही कबूल होनी है कि जिस इबादत दे अंदर तुहाडी बाप दियां दुआवां शामिल होणगियां, तुहाडी माँ दियां दुआवां शामिल होणगियां। जी लखां साक ने बंदिया विच दुनिया पर साक नहीं मां दे साक वर्गा ते पुत्र भावें जमाने दा वली होवे पर नहीं हो मां दे पैरां दी खाक वर्गा। मेरे हुजूर ने दसिए कि जिंदगी विच कामयाब होना है ते अपने माँ बाप दे कदम चुमिया करो, अपने माँ बाप की इज्जत करया करो। हुजूर दे दरबार दे अंदर एक साहबी आया ते कहन लगे कि या रसूल अल्लाह मेरे घर दे अंदर गुरबत आ गई है। हुजूर ने फरमाया कि अच्छा। फिर उस अर्ज की कि हुजूर मेरे घर दे अंदर गरीबी आ गई है। हुजूर ने फरमाया कि अच्छा। फिर उस अर्ज की हुजूर मेरे घर दे अंदर मोहताजी आ गई है। मेरे मुस्तफ़ा ने फरमाया कि तू अपने माँ बाप की सलामती वास्ते दुआ करना छड़ दिता है। फरमाया कि जे तुसी ये चाहते हो कि तुहानू रब खुला रिज़्क देवे अपने माँ बाप की सलामती वास्ते दुआ करया करो। फिर उस साहबी ने अर्ज की कि जे हुजूर मेरा माँ ते बाप ही ना हो तो मैं की करा। हुजूर ने फरमाया कि जुमरात नू जाके अपनी माँ और बाप की कबर ते दुआ करया कर, रब तेरी उथों भी कबूल फरमा लेवेगा। अपने माँ बाप का अदब करया करो कि महफिल करन दा फायदा तां है कि नमाज तहज्जुद पढ़ो, फिर नमाज तहज्जुद दे नाल नाल नमाज फजर पढ़ो। हज़रत मौला अली शेर खुदा मुश्किल कशा आप नू किसी ने पूछा कि हजूर ये दसो कोई इहो जिहा भी नुस्खा है कि रिज़्क खुला आवे। फरमाया कि हाँ। आप कहने लगे कि सुबह सवेरे उठ के नमाज पढ़िया करो सूरत तलू होने तो पहले। अर्ज की हजूर उस वेले की होंदा? फरमाया कि उस वेले रब अपने बंदियां दे अंदर रिज़्क तकसीम कर रहा होंदा है। नमाज फजर वेले वो जेड़े बेली सुते रहंदे ने फिर उन्हां दी किस्मत भी फिर सुती रहेगी ने। इस वजह तो बेलिया नमाज फजर न कज़ा करया करो, नमाज इशा भी कज़ा न करया करो। आका अलैहिस्सलाम दी बारगाह दे अंदर एक साहबी सी कहन लगे कि हजूर जे मैं इशा दी नमाज पढ़ के बाद जमात सो जावां, फरमाया कि सारी रात इबादत दे अंदर लिखिया जावे। फिर उस अर्ज की हुजूर जे मैं सुबह दी नमाज पढ़ा, फरमाया कि सारे दिन तेनों रोज़े जिन्ना सवाब अता हो जाएगा। बस ये चीज़ां ने अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। मैं आखिरी शेर अपने सुल्तान बाहूदा भी तुहानू सुनाना चाहना कि मेरा ताल्लुक और मेरी निस्बत हुजूर सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह दे नाल है। ते आओ हुजूर सुल्तान बाहू दी बारगाह दे अंदर एक शेर मैं पढ़ना चाहना और ये भी मैं दसना चाहना कि जितनी भी तकरीर हुई है अल्हम्दुलिल्लाह इस फ़कीर ने यूट्यूब चैनल पीर अख्तर रसूल कादरी डिजिटल दे ऊपर पूरा कुरान में रिकॉर्डिंग कर दिता है। तुहाडा शौक तुहाडी मोहब्बत होवे कि असी कुरान पाक दी कोई भी सूरत सुननी है
تسی میرا نام لکھنا ہے اللہ دے فضل و کرم نال جیڑی صورت لکھو گے قرآن پاک دی وہ آ جائے گی انشاءاللہ۔ اور پوری دنیا دے اندر الحمدللہ اس فقیر نے اتنی محنت کیتی ہے کہ جیڑے مسکین محتاج غریب کیسا بھی کچھ آتی ہے الحمدللہ میں بہت سارے وظائف قرآن پاک وچو حدیث رسول وچو الحمدللہ پڑھیا کرو انشاءاللہ وہ دے تو تسی مستفید ہونا ہے اور تو انہوں فائدہ ہونا ہے، تسی کہنا ہے کہ واقعی سنوں مزہ ہے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے آج جتنے بھی لوگ اور جتنی بھی میری بیٹیاں حضور دا میلاد سن دی پئیں نا حضور سیدہ فاطمہ الزہرا دے صدقے ساڈی سب دی حاضری قبول فرماؤ۔ بے بسم اللہ اس میں اللہ دم تے اے وی گہنا بارا اور نال شفاعتی او سرور عالم تے چھٹ سی عالم اے سارہو حدوں او بے حد درود نبی تے جس دائڈ پسارہو تے میں قربان او تنا توبہ تے جنوں ملے آئے نبی سہارا